علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے ثناء اللہ زہری بارے۔ ویسے تے میں انہاں نوں ڈسکس نہ کردا، لیکن انہاں نے پارٹی چھڈن لگیاں جس طرح دی زبان استعمال کیتی اور خاص کر اپنیاں دھیاں بھیناں بارے اور فیر پنجابیاں بارے جو لفظ انہاں نے کہے نیں، اس حوالے نال گل کرنا میں ضروری سمجھنا واں۔ اصل وچ مسئلہ کی سی کہ انہاں نے اپنی پریس کانفرنس وچ جس طرح دس دتا کہ انہاں نوں پہلے حکومت نہ دتی گئی اور اس توں بعد فیر پی ڈی ایم کوئٹہ دے وچ جیہڑا جلسہ ہویا، اوہدے اسٹیج تے نہیں بٹھایا گیا۔ جس طرح پہلے میڈیا وچ دسیا جا رہیا سی کہ اس کوئٹہ جلسے دے میزبان جیہڑے نیں، انہاں وچ اختر مینگل وی شامل سن۔ چونکہ اختر مینگل صاحب دا انہاں دے نال اک قبائلی جھگڑا ہے وے، جس کر کے انہاں دی آپس وچ نہیں بندی۔ تے یقیناً ایہہ سردار نیں، جتھے وی جاندے نیں، اسلحے بردار جیہڑے محافظ ہوندے نیں، انہاں دے نال ہی چلدے نیں۔ تے یقیناً انہاں دا جیہڑا تسی سن ہی لیا ہونا ہے پریس کانفرنس دے وچ، جیہڑی زبان ایہہ استعمال کردے نیں، اس طرح دا بندہ جیہڑا ہے اوہ کسے وی جگہ تے بیٹھا ہویا اسی طرح بولدا ہے، تے اوتھے یقیناً فیر اوہ جیہڑے محافظ ہوندے نیں، انہاں دے درمیان اگر جنگ چھڑ جاندی تے اوہ جلسہ میدان جنگ بن جاندا۔ لہذا اس چیز توں اوائیڈ کردے ہویاں انہاں نوں میزبان ولوں مسلم لیگ نون نوں دسیا گیا کہ انہاں نوں تسی نہ لیاؤ۔ حالانکہ بعد دیاں خبراں دسدیاں نیں کہ مریم نواز نوں جلسے تک جیہڑے بندے چھڈن گئے، انہاں چ ایہہ وی شامل سن۔ اور اسٹیج تے نہ بہن دا دکھ انہاں نے اپنی پریس کانفرنس وچ بیان کیتا۔ انہاں دا چھوٹا جیہا کلپ ہے، تسی آپ ہی سن لو کہ کی فرماندے نیں۔ اختر شاہ زئی کو ابھی پی ڈی ایم میں آئے ہوئے کوئی مہینہ بھی نہیں ہوا ہے۔ ایک عورت کی طلاق بھی ہوتی ہے یا اس کا شوہر مر بھی جاتا ہے تو وہ اپنا عدت پورا کرتا ہے۔ اختر شاہ زئی کی تو ابھی عدت بھی پوری نہیں ہوئی ہے۔ ویکھیا کہ انہاں نے اپنا دکھڑا بیان کیتا ہے کہ مینوں اسٹیج تے نہیں بلایا گیا، جد کہ اختر مینگل صاحب جیہڑے نیں، انہاں نوں اک مہینہ ہویا ہے پی ڈی ایم وچ شامل ہویاں اور انہاں دے کر کے۔ حالانکہ ویکھیا جائے تے کوئٹہ جلسے دے اوہ میزبان سن، تے جدوں میزبان تہانوں نہ بلائے تے تسی کس طرح زبردستی اوہدے گھر جان دی ضد کر سکدے ہو؟ بہرحال، غصے دے وچ آ کے اسی پریس کانفرنس وچ اوہ مینگل نوں کی صلاح دے رہے نیں، ایہہ وی 7 سیکنڈ دا اک کلپ ہے۔ مشورہ دوں گا کہ اپنے آپ کو شاہ زئی لکھے، جو اس کا وہ ہے، مینگل اپنے آپ کو نہ لکھے۔ غصے دے وچ اوہ کہہ رہے نیں کہ ایہہ مینگل نہیں، شاہ زئی ہے۔ حالانکہ مینگل قبیلہ جیہڑا ہے، اس دیاں جیہڑیاں دو سب ٹرائب نیں، گوتاں نیں، اوہ اک زگر ہے تے اک جیہڑا شاہ زئی ہے۔ ایہہ دوویں مل کے مینگل جیہڑا ہے اپنے آپ نوں لکھدے نیں، یعنی مینگل قبیلے دیاں دو سب کاسٹ نیں۔ تے اوہ کہہ رہے نیں کہ تسی اپنے آپ نوں شاہ زئی لکھو، مینگل نہ لکھو۔ بھئی، زگر تے شاہ زئی جیہڑے نیں، اوہ مل کے ہی مینگل بندے نیں۔ لیکن جس ویلے بندہ بھوتریا ہوندا ہے، دماغ کم نہیں کر رہیا ہوندا، تے اوہ یقیناً اسی طرح دے ڈیمانڈاں کردا ہے اور اسی طرح بولدا ہے۔ انہاں دی ذہنی حالت اور انہاں دی علمیت اور قابلیت تسی ایہہ ویکھ لو کہ ستمبر 2008 دے وچ شاید تہانوں یاد ہووے کہ جدوں بلوچستان دیاں تن دھیاں نوں اک جرگے دے فیصلے مطابق زندہ دفن کرن دا حکم دتا گیا اور انہاں نوں بعد وچ اوہ خبر منظر عام تے آئی، تے میں آہنا بلوچستان دی کوئی وی سیاسی پارٹی، کوئی تنظیم جرگے دے اس فیصلے دے نال کھڑی نہیں سی ہوئی۔ ایہہ واحد ثناء اللہ زہری سی جس نے اس وقت کھڑا ہو کے ایہہ کہیا کہ جرگے نے درست فیصلہ کیتا ہے، ساڈیاں روایات ایہہ نیں، ساڈا کلچر ایہہ وے۔ یعنی کہ ایہہ جیہڑا دور جہالت دے وچ جیہڑے ریتاں تے رواج سن، انہاں دے اتے اج دے دور وچ وی قائم و دائم ہے وے۔ حالانکہ باقی دے کسے وی سردار یا ٹرائب نے یا قبیلے نے اس فیصلے دا دفاع نہیں سی کیتا۔ اور ایہدے وچ اوہ کس حد تک گر گیا ہے، کہ اس نے انتہائی غلیظ گل کیتی جیہڑی دہرائی نہیں جا سکدی، لیکن میں اس دی اس گل نوں تے اسی دی زبان نال سنانا واں۔ اور ایہہ پریس کانفرنس نیشنل میڈیا تے گئی ہے۔ یقیناً جیہڑا اس وقت میڈیا جنہاں دے کنٹرول وچ ہے، ایہہ انہاں دی اجازت نال ہی ہویا ہونا ہے کہ تسی اس دی پریس کانفرنس نوں لائیو دکھانا ہے۔ اور صرف اک واحد چینل جیو سی جس نے جدوں نوٹ کیتا کہ ایہہ اس دی زبان جیہڑی ہے اوہ ناقابل بیان حد تک، اس دی زبان چوں انتہائی گھٹیا الفاظ نکل رہے نیں تے انہاں نے کٹ دتی، جد کہ باقی چینلاں نے انہاں نوں اسی طرح دکھا دتا۔ اس دا اک 24 سیکنڈ the clip ہے، تسی ویکھو کہ اوہ کس طرح جیہڑے نیں اوہ زہر اگل رہے نیں۔ تو اس کے دادا کے پاس گئے، انہوں نے کہا کہ ہمیں نوجوان بھرتی کے لیے آپ دیں۔ اس نے کہا کہ وہ نوجوان تو میں آپ کو بھرتی کے لیے دے دوں گا اگر مینگلوں کی جو کنواری لڑکیاں بھی آپ کو چاہیے ہوں گی تو میں وہ بھی آپ کو دوں گا۔ تسی دیکھیا ہے کہ انتہائی گھٹیا ترین زبان، میں سمجھنا کہ اس طرح تے تھڑے تے بیٹھے جیہڑے بدمعاش نیں یا لڑن والے ان پڑھ لوک نیں، اوہ وی چار بندیاں دے وچ اس طرح دیاں کھلو کے گالاں شاید نہ کڈھدے ہون۔ تے ایہو جہے بندے کول کی توقع کیتی جا سکدی ہے؟ اپنی اس تقریر دے وچ اوہنے مسلم لیگ نون چھڈن لگیاں پنجابیاں بارے کی گل کیتی، ذرا سنو۔ یہ تمہارے جی ٹی روڈ کے چوڑے چماروں کی طرح نہیں ہے۔ جس طرح اوہ فرما رہے نیں، تے جناب ثناء اللہ زہری صاحب، تسی اک لما عرصہ انہاں ہی لوکاں دے پانی بھردے رہے ہو اور کوئٹہ بلوچستان توں اٹھ کے جی ٹی روڈ آندے رہے ہو اور جتیاں سدھیاں کردے رہے ہو۔ میں اس طرح دے الفاظ استعمال تے نہیں کر سکدا، نہ میرا ضمیر گوارا کردا ہے، لیکن بقول تہاڈے کہ اوہ سب چوڑے مصلی نیں، اس دا مطلب ہے کہ تسی چوڑے اتنے گئے گزرے ہو کہ تہانوں کسے ہور منہ نہیں لایا، یا تسی اپنے مفاد واسطے یا اپنی لابھ واسطے تسی انہاں دے گھر جا کے انہاں دیاں جتیاں سدھیاں کردے رہے ہو۔ میرے ولوں اینا کجھ ہی، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔